اسے حضرت امام زین العابدین دا بیٹا زید جڑا اپنے دادے تو بعد ہشام دے زمانے چ اٹھیا، باپ دادے دی سنت نو زندہ کیتا۔ حسین یزید دے سامنے آیا، اے ہشام بن عبد الملک دے سامنے آیا، مگر امت دا ہمیشہ تو یہ بہتا ہار رہا بے وقت ساتھ چھڈ حسین دے بیعت کرنے بھی نٹ گئے، زید دی جناب بیعت کی تھی وہ بھی چھڈ گنتی دے بندے رہ گئے، حضرت زید شہید ہو گئے۔ اج بھی ہن جڑے شیعہ سنی جدوں لکھن گے زید شہید ہویا، اور شہید ہو کے بس نہیں ہوئی، ظالماں نے کافراں تو بدتر سلوک کیتا۔ ہن اے بیعت دے دشمن چاہندے پردہ پا دیے، پردہ نہیں پینا، بالکل ظلم جڑے تسی کیتے آسمان تے لکھے گیا۔ زید دی لاش ایک سال جڑی سی وہ کوفے سلیب پہ لٹکی، ہڈیاں رہ گئیاں، ہر شے گر گئی، دفن نہیں کیتا۔ اور امام ابن حجر تہذیب التہذیب لکھے کہ فلاں عالم دین نے خواب چ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ویکھیا کہ اس لکڑی دے نال آپ نے اس طرح پشت لائی کھڑے ہے تے نال فرمایا کہ میرے احسان دا بدلہ نہیں سی ہونا چاہیے، میں تانوں دین دس کے گیا سی، میری اولاد نہ کرنا۔ سال ہو گیا زید نو، اور جدوں اتاریا ظالماں نے پھر وہ ہڈیاں ساڑ کے کوفے دی روڑی تے سٹکیاں، دفن نہیں کیتا۔